مولا علی اس ویلے بھی ہن جد آدم دی مٹی مٹی تے پانی پانی ہا علی ہن بلکہ حضرت آدم تو پانچ لکھ سال پہلے اللہ نے اپنے نور چ محمد تے علی دا نور جدا ماشاءاللہ سونا پہ سن دیو ظاہری زندگی 63 سال اس 63 سالہ زندگی ہر رات نماز واجب تو ہٹ کے 1000 رکعت نماز نوافل مرشد علی پڑھی بولو جڑے بول سکدے ہو ضرور مضمون تے بڑا خوش کے بول دے کوئی کوئی بھی نہیں بول لیکن اسا مطمئن میرے مالک نے میں نہ ہی اتنا دیتا ہے عزت اتنی دیتی میرا حق کہ میں سنی گفتگو رکعت نماز نوافل ساڈیاں دیاں ہی سنن ساڈے بچے ہی سنن میں قصیدہ پڑھن لگا وا تو انج ملائی اور نہ قصیدہ پڑھ سمجھا نہیں سکیا یعنی 2000 سجدہ مرشد علی دین دین اور نماز فجر پڑھ کے سجدہ شکر سر رکھ کے علی پہ آدن الہی جی میں حق آئی تیری عبادت دا انج علی ادا نہیں کر سکتا تو آڈے سنن دی کیا قبلا موجود ہیں لیکن غیر ذمہ دارانہ گفتگو نہیں ایک پیغام دے کے قصیدہ پڑھ میں نماز پڑھا میں دعا منگسا الہی اسی گنہگار ہاں سارے گناہ معاف تسی نماز پڑھ سو پڑھ دے بھی ہو الہی گناہ معاف آؤ میرے نال میں تو مدینے لے چلا ایک نمازی دی نماز بکھاواں ہن بڑے خوش ہیں بھائی پیسے ہی بچ دے تو مدینے ہی بہنے مدینہ ویکھنا ہی تو بڑا سفر ہے لیکن راہ خلوص سے آؤ تو فاصلہ کم ہے میرا بیٹا پاکستان دا محبوب ذاکر اور بھتیجا حافظ محمد علی خان نال ساڈا بڑا وقت گزرا ایک مہینہ سی سندھ اکٹھے پڑ گیا سی ایک مہینہ اتنا خلوص آئی ہن تے پتہ نہیں کہ مار وگ گئی کیونکہ حقیقت ختم ہوندی پیندی اس واسطے خلوص ہی مکلا ہن تے دکانداری آ گئی واسطہ نے حضرت امام حسین دے اوکھے ساتھ کسے چبل دے آکھے لگ کے اپنی قبر گندی نہ کی بڑے بڑے کمینے لوگ آئے ودے نے امام حسین دے ذکر نال فرار پیسے دی خاطر لکھ لعنت اس بندے تے جڑا پیسے دی خاطر امام حسین نال دھوکہ کر تھوڑے تے فیصلے وچ جڑا بتول دے پتر نال پیسے دی خاطر لیبر لا کے آندے لیبر لے کے کیا اپنے پیو دا ہے اوے بولو ڈر دے کیوں جا اوے جڑا بندہ حسین نال دھوکہ کردا ہے نا او 100 پیو دا اک پتر ہے یعنی حرام زادہ ہے جیڑا زینب دے برا نال دھوکا کر باوی کوئی او ڈر دے ہی نہیں بطول دے پتر کو لوں او دا نہیں ڈرنا جد پھا پھا حسین ڈھل تا دین دے تا جد نپ دے نا با چھڑاؤنا لکم کوئی نہیں جنہوں اللہ نپے انہوں حسین چھڑا لین دے جنہوں حسین نپے انہوں اللہ ہی نہیں چھڑا شرائی صاحب ماشاءاللہ سونا ساؤنڈ سسٹم سونا نظام اللہ تو عزت برکت یاد رکھو جس بندے امام حسین نال دھوکہ کیتا ہے نا او ساوا نہیں ہو سال دو سال چلے آئے مگ گئے رائی نہیں لگتا
بندے ویگن دے بندیاں نو کریم پہ سمجھے نے امام حسین نو کریم نہیں کہ لاکھ لعنت اس بندے تے جڑا زینب دے برا نال پیسے دی خاطر اوے بڑے بندے تے تسی نکے جا کر پہ پڑھ دے نکے میں غلط لفظا کہ نکے نہیں پتہ نہیں کیڑا بندہ امام حسین نو زیادہ پسند یہ ساڈے تو بہتر ٹھیک ہے ہر بندے نو ملک دے سک بڑا بندہ تے وقت اے آصف عمران حیدر عمران مزہ تا ہے نا بھائی بڑا میں بنا تے مجلس پڑھ کے میں 5 لاکھ دے کے ونجا جدا منگنا ہی ہے وقت کوئی شے او جدا ہنج کرنا ہے وقت کوئی شے بس اے میری مجلس ہے واسطہ نے امام حسین دا اس پاک ذکر نال دھوکا نہ کسے دے آنکھ لگ کے اپنی زندگی برباد نہ کرو کسے دی قبر وچ نہ کسے مولوی بہنا ہے نہ کسے ذاکر بہنا نجف دیوالی آؤں تے حسین نال تو دھوکا کرے علی تن کدا متھے لا اتھے ہی لعنت ہے ٹردے ہی لعنت ہے قبر چی لعنت ہے جڑا زینب دے برا نال فراق لو اے میری مجلس ہے میں پڑھ لئی علی دا شیعہ تے نماز پڑھ مولا علی دا شیعہ روزہ رکھ مولا علی دا شیعہ زکات دے مولا علی دا شیعہ خمس دے علی دا شیعہ کسی دی عزت دا نقصان نہ تو دو مربع دا مالک ہیں کسی دی دو مرلے کھو کے تو وڈا نہیں بڑھنا تو مجرم بڑھ کوئی جاگ دے بیٹھ پریشان ہو گئے نہیں پریشان نہیں ہو سچیں گلاں پہ کر دیں سنن دے موڑی چھو ہو تو میرا پڑھن تے دل ہے ذہن تیار ہو منکر حیدر تیرے بارے میں نہیں ہے تو اپنے کام کر منکر حیدر تیرے بارے میں نہیں ہے والعصر جو مومن ہے خسارے میں نہیں ہے حسنین کے صدقے میں عطا کر تو میں لے لوں ورنہ تیری جنت مجھے وارے میں نہیں ہے یا علی ملکہ شام تو سلام بغیر تشریح تو قصیدہ پڑھ نواب کربلا دی شان تو سا سنے نہیں بس میں پڑھ صلوات با جماعت جشن بپا ہے عرش بری ملکہ شام تو سلامت ذہن تیار ہوئیں جشن بپا بڑی توجہ جگہ بات ہمارا
تسان جیو دوارے بچڑے جیوان زہرا کی آغوش میں رب نے آج حسین اتارا بڑا لطف آ رہے پڑھندا تواڈے سنن رئیس انبیاء نے تطہیر دی آغوش چوں معصوم حسین نوں چا کے تطہیر دے مین دروازے تے زیارتیاں دی بھیڑ محمد پتر نوں چائی ماشاءاللہ پیراں تو چوٹی تک ویتن سلمان محمد پیچھے شہنشاہ اے پوری کائنات تواڈی وجہ تو بنی اس نواسے نوں پیراں تو چوٹی تک بار بار کیوں ویندے ہو کچھ فرماونا چاہندے ہو لیکن فرما نہیں رہے زہرا کی آغوش میں رب نے آج حسین بولو جڑے بندے بول سکدے ہو آج حسین اتارا ہے زین تیاروں ہیں بچے نو چاہ کے نبی دا سلطان فرما رہے آئے پتر دی زیارت کروا کے رئیس انبیاء ویڑے چاہے میری سینا دیئے ذرا میرے بیٹے نو میری جھولی چ رکھو اے اللہ دا مہمان میں دی زیارت کر پیراں تو چوٹی تک جویں محمد ڈٹھا انجے بیٹی ویکھ رہی تے حسین دیاں اکھاں تے بتول دیاں نظراں رک ویندیاں جدا بار بار رکیاں رسول پہ پچھ دین بیٹی بھائی ماما دیاں جھولیاں چوں سنن لگے ہو ایک لفظ بھی کسے نال ملنا نہیں بیٹی بار بار حسین نو ویندے ہو تے اکھاں تے رک ویندے ہو محمد ادن میں پوچھ سکدا بار بار اکھاں تے کیوں رک دیو جناب بتول فرما رہے ہیں بات ہے تھوڑا سنن دی تساں جیو دوڑے بچڑے جیوان لطف لینا بھائی وقت اجازت نہیں دیندا جو لمبی تشریح کر تاریخ دوہرہ رہے ہیں تاریخ زہرا کی آغوش میں رب نے آج حسین اتارا لطف آرے کسی دے زہرا کی آغوش میں رب نے آج حسین اتارا ہے زین تیاروں میں
شکر میں بھی جس نے تیرا نام حسین پکارا ہے لطف آ رہا ہے کسی تو سانجی یو جوالے بچڑے جیوان شیر سننا جی اچھا تو سانجی یو جوالے بچڑے جیوان تقریباً اتنے پڑھتے ہیں سن 40 سال ہو گئے ٹھیک ہے اور جتنی زندگی ہے ساڈے پیو دا تعلق آئی اساں جنت سمجھ کے نبھا نہیں تو بندے موسم نال بدل رہے ہیں چار پیسے لبن تا ہر شے لیکن اساں اپنی زندگی تعلق انجے پالن جی بندے اولاد تے تے مولا نے رجا ہی دتا ہے اے کم ظرفی بنیا نہیں رجا دتا ہے رسول دے پتر ذہن تے ضمیر رجا شیر پڑھنا چاہنا دنیا دا کوئی ایسا ذاکر نہیں جڑا ایتھے نہیں پڑھے شیر سننا رعایت نہیں انصاف بے قدر ہیں لوگ نہیں پہ پڑھدا ذہن تیار ہوئیں اونچی سیدھے دا لطف ہے ملکہ شام بہت عزت دے وے تن محمد دی وستیاں صلوات با جماعت قصیدہ سا ایڈا سونا پڑے تے تہاڈی صلوات دا مزہ نہیں آیا صلوات اللہم صلی اللہ ماشا عظیم مجمع پیرا کھوائی اونچی شہر Yeah.
تساں جی او ماشا میرا بیٹا اظہر بلوچا دے ایک میری بات پڑھ پڑھیے جی ذہن تیار ہوئیں ملکہ شام سلام صلوات با جمع صلوات ہکو چ پڑھو چ انجے رلا کے پڑھو اللهم صل علی محمد راضی خدا جس کے ہے شبیر مہربان ہو راضی خدا ہے جس پہ شبیر مہربان راضی خدا فضائل ختم آئی تو آزانا دین علی اکبر دا صدقہ آئی تیری اندھیا برکے پاکے تیری امن کے شام دی جتی دا صدقہ بن شیا ناو مجلس اگر تیری غیرت زندہ ہے کسے مذہب نال تیرا تعلق ہے جدا تیری حویلی تو تیری دھی برکہ پاک نکلے شام دمو کر کے آنکھیں تھوڑے آپ رول گئی ہیں نوکرا توڑا بدماشاں دے بازار چرول گئی ساڈیاں دھیاں نوں پردے دا بنا گئی
جڑے پرانے بندے بیٹھے ہو نا پر پرانی ذاکری دا ایک لائن سناما نکو چکا لیوں خدا یہ شہر نہیں پنڈ کوئی شیعہ نہ بولے اسے پنڈ دی سیدادی نہ ہوئے غیر سیدادی ہوئے امیر نہ ہوئے کئی غریب دی دھی ہوئے شیعہ نہ ہوئے کئی سنی دی دھی ہوئے اسے مجلس چاہ کے آکھے پنڈ لے آؤں اگلے موڑتے بدماش میری چادر لٹیں پنڈ دے فلا غریب دی دھیاں اوئے حال اب میں محمد دے کلمہ پڑھ دیاں بدماش ہٹاؤ میری چادر بچاؤ اب تو خدا نہیں ہے حیدر عمران ملک شبیر میں نواک سنجا فتیار غیرت دا مسئلہ مجلس روچ لے کوئی حال ہے سارے لوگ اٹھی پوسا ناک سنجار اگر کوئی نرازگی ہے تہیں دے پیونال جیڑے پرانے بندے بیٹھے ہو نا اگر بیٹا پرانی ذاکری دا ایک بین پردا سارے لوگ آگ سنجار جگڑے ہوندے رہا دے اگر کوئی نراج گئے تیندے پیونا کوئی شکو ہے اندے میرا والا ایتا ساڑے پیڑ دی دیئے محمد کلمہ پڑھ دی خدا سارے اٹھیو بدماش اٹھاؤ اندی چادر بچا او بے درد مسلمان ایک عام عورت واسطے امتی عورت واسطے تیرے اتنے اچھے جذبات ہیں کہ مجلس ختم کر دیو ایدی چادر بچاؤ میں پوچھ سکنا علی دیاں دیاں دا جرم کیڑا ہے بھائی جڑے پرانے بندے بیٹھے ہو امان بطول دیا پلیاں نوکران نوکران تو اڈا جنہیں پرانے بندے بیٹھے ہو شام نگر آئیو گھولی شام برباد اوئے ہوئے ڈاڈیاں سوڑیاں گلیاں اوہنا گلیاں دے وچھ رول مویاں جڑیاں امان بطولیاں جی بتا کھا Ah!
جیڑیاں کدا نہ ٹریاں مڈیاں سنی اکو واج منیاں کھٹیاں ڈھلیاں او دربار یزید دا نیڑے آیا واج فجر دیاں بانگا بابا جی نوکر آ جی شام نگر برباد تھیویں تڑیاں ڈاڈیاں سوڑیاں گلیاں او بنا گلیاں دے وچ رول مویاں جڑیاں امن بتن دیاں آئی تم 70 سال پہلے دا بند ہو اثر ویکھو پورے بند پڑا ڈاڈیاں سوڑیاں گلیاں او ان گلیاں دے وچ رول مویاں جڑیاں امن بتولیاں بازار دا رش ودے پتھراں دی جوڑی سبحان اللہ ملنگ بڑی سونی گل کیتی منیاں کھتیاں اے تے سمن دا ٹائم ہوندے بت پڑتا بتول تے غلطی تے جوڑ کوئی نہیں علی تے بدلی تے جوڑ کوئی نہیں عباس تے چپ دا جوڑ کوئی نہیں بازار تے زینب شام نگر سوڑیاں گلیاں او ان گلیاں دے وچ رول مویاں جڑیاں امن بھائی جڑے پرانے بندے بیٹھے ہو نا ایک وائن سنو پتھراں دی بارش شروع ہوئی
قرآن دیا تفسیراں زخمی ہو گئی قرآن دا غلاف رنگین ہو گیا کیڑے ادب نال میں تن سنوائیں دا اذر بیٹا اگلی سطر جڑی نا جدا حسین دیا اکھاں بند ہو گئی نا نیز علی دیدی پیادی آنکھ باندھنائی کیتی تیرے قتل دے تے میں جرات دکھائندی رہی تو تہرا ضربا انال کٹھائیں یاسین میں بہت سونا پیسوں دے میں نوکر ہاں بابا جی مالک زندگی والا بیٹا دینی ہے او تو تیرا دربان آل کٹھیں یاسین میں پڑھ بہن بیان آل گل پہ کر دی پیا میرے گڑ قاتل بازارا وچ جیویں میں تیرے گڑ دی اکھ بند نہ کر بھین دی مقتل آئی